دا ثواب بٹی برادران دے جتنے مرومین اس دنیا فانی نو چھوڑ کے چلے گئے مالک انہاں دے نامہ مال درج فرما۔ بٹی مولانا مولوی عبدالرشید صاحب محمد مین بٹی اور انہاں دی زوجہ محترمہ بابا محمد شریف اور انہاں دی زوجہ محترمہ میرا مالک انہاں دے نامہ مال درج فرما۔ مالک انہاں دے درجات بلند فرما۔ میرا مالک حاضرین دی توفیقات چی اضافہ فرما۔ بانیان نو دن دگنی رات چگنی ترقی عطا فرما۔ کریم اللہ انہاں دے بچیاں دی زندگی دراز فرما۔ کریم اللہ رضوان حیدر بٹی دے بچے نو صحت کاملہ عاجلہ عطا فرما۔ کریم اللہ حاضرین دی توفیقات چی اضافہ فرما۔ میرا مالک تمام مومنین دا ٹورایا اپنی بارگاہ وچ قبول و منظور فرما۔ میرا مالک جتنیاں صاحبان بے اولاد نے میرا مالک جناب رباب دی خالی جھولی دا واسطہ ہی آج دی سین دے پتران دا واسطہ ہی کریم اللہ انہاں نو حیاتی آلے ماتمی پتر عطا فرما۔ جنہاں نو دیتے ہی انہاں دی زندگی دراز فرما۔ میرا مالک پاکستان نو قائم و دائم فرما۔ پاکستان دے دشمنوں نو تباہ و برباد فرما۔ کریم اللہ بہتر تے میرا مالک سانو کوئی اچھا حکمران عطا فرما۔ کریم اللہ تیری بارگاہ چ التجا ہے ساڑے حقیقی وارث امام زمانہ دا جلد و جلد ظہور فرما۔ انہاں دی زیارت و مشرف فرما۔ کریم اللہ امام دا ظہور ہوئے حق تے باطل دا فیصلہ ہوئے۔ اللہم تقبل منا انکا انت السمیع دعا و بحق فاطمہ و عبیہ و باہلوہا و بنوہا و بحق تسعت المعصومین علیہ السلام و غلد الحسین علیہ السلام دعا ما قبول بحق علی و بطول نعرہ حیدریہ۔